اوہ ٹریا پھلاں دیاں پتیاں تے، اوہدے وت وی پیر چھلی گیا۔ نی گردا جیون تاج عقل آ، باقی عمر دے کان سزا اے۔ آئی لاراں چوں کسے لار چ کجھ نہیں لدھا۔ سجناں دے کان پہاڑاں چوں کھٹی نار چ کجھ نہیں لدھا۔ تے جتھے جتھے وی دانش ڈیرے لائے، اسے تھار توں کجھ نہیں لدھا۔ او ہکو توں نوں تیریاں لگدیاں دے بھرے شہر چ کجھ نہیں لدھا۔ بھئی تیں ملنا ہی ہا تے وت رسنا ہی ہا۔ اے وی بھوگ ہن یار نصیب اچ۔ اچھا۔ تے ویسے رسم تاں کائی ناہی چھوڑن دی، لجپالاں دی تہذیب اچ۔ ہاں۔ تے مینوں سٹن دا صاف اعلان چا کیتا ای کل دشمن دی تقریب اچ۔ غربت توں وکھرا دس سکدا ایں، کیہڑا عیب آہی درد غریب اچ؟ آہدا توں رسنا وی آ، او وگ ونجنا اے، توڑ منا لینا اے۔ وگ ونجنا اے، توڑ منا لینا اے۔ ساتھوں او کوئی ہمت توں بالا اے۔ رو پونا اے کول زمین تے بہہ کے، وت ویکھنا اے کتنا دالا اے۔ تے ضد نخرہ ہوندا اے لگدے دی، او جو دانش سجن نرالا اے۔ مینوں کل اوندے یار گواڈیاں دسیا اے، او آپ وی رسن نوں کاہلا اے۔ بھئی ساری زندگی ہک ہتھ کھاڈی توں، دوآ پیر توں چایا کوئی نہیں۔ ساری زندگی ہک ہتھ کھاڈی توں، دوآ پیر توں چایا کوئی نہیں۔ پر کافر دل دا آدمی ہاؤں، تینوں ترس تاں آیا کوئی نہیں۔ تے تیری نفیاں چ زلفی نبھ ویسی، اب میں وی مول کھڑایا کوئی نہیں۔ تینوں کیہڑی قدر وی لبھدی ہے، تیں جو سجن بنایا کوئی نہیں۔ او چلو شکر اے سجن تے دشمن دی ویلے نال تاں ونڈ ہو گئی اے۔ لتھے مگروں مہنے خلقت دے، ہولی فکر دی پنڈ ہو گئی اے۔ تے توئے سجن نوں لون شریکاں دا، جداں دانش کھنڈ ہو گئی اے، تاں میں وی اے سمجھیساں تین سٹیاں کیہڑی کعبیوں کنڈ ہو گئی اے۔ چنگے وکر اچ مینوں لگدیاں رکھیا اے، کیتی جنہاں جنہاں نال وفا اے۔ حیران آں ایڈے جن دا مالک بیٹھا اج تن تنہا اے۔ اور جداں کملیا واریاں وہہ جاون، جداں کملیا واریاں وہہ جاون، ویندا ہر کوئی لڑ چھڑوا اے۔ نی گردا جیون تاج عقل آ، باقی عمر دے کان سزا اے۔ او بے فائدہ جھاڑ آؤں کھوہ دی من دا، چھاں ہور کدائیں، پھل ہور کدائیں۔ ساری زندگی کوڑ تے ہتھ رکھے ای، سک ہور کدائیں، گل ہور کدائیں۔ تے تیتھے دانش کون اعتبار کرے، گھڑی ہور کدائیں، پل ہور کدائیں۔ ہاؤں طوطا اجڑیاں باغاں دا، اج ہور کدائیں، کل ہور کدائیں۔ تینوں رب کولوں منگیا اے رو رو کے، صبح شام حضور دعائیں اچ۔ میں عمر طویل گزار آیاں، سنجے ہجر تے قید سزائیں اچ۔ اور توڑا ہن تاں آکھ چا قاسم نوں، کیوں بیٹھا ایں فقط سلائیں اچ؟ تینوں ساہ دی گرم ٹکور کریساں، آ سائیں ونج میریاں باہیں اچ۔ او کیڈا وسدا دور آہی اپنیاں باہیں تے، مینوں یار سویندا ای تھپ کے۔ ناسوں لگدا ڈر بدنامیاں توں، آ ملدا ای ہر حد ٹپ کے۔ تے اللہ پاک دی دانش مرضی اے، ہتھ پیر غریب دے کپ کے۔ او میری گلی وچوں ہسدا لنگھ ویندا اے، اوہو انگل شریک دی نپ کے۔ توں جو ویکھنا ہا ٹر پھر کے میلہ، مڈھوں دل اچ وسنا ناہی آ۔ ناہی آ درد ولاونا قسماں تے، نالے آپ وی پھسنا ناہی آ۔ تے چلو چل گیا ہاں میری غربت توں، بندے بندے نوں دسنا ناہی آ۔ وڈا منکھ اے انگل شریک دی نپ کے، میرے حال تے ہسنا ناہی آ۔ او توں ٹر گیوں انگل شریک دی نپ کے، او توں ٹر گیوں انگل شریک دی نپ کے، سانگا میرے نال مکا کے، لد سٹیئی نال مصیبتاں دے، سووے سکھ دے باغ وکھا کے۔ تے رنگ ڈھلے ہوئے دینہہ دا ویکھیا کر، رکھ اپنا آپ بچا کے۔ مینوں اوکھ اچ آ پرچایا اینوں، نویں دانش سجن بنا کے۔ کیوں قاصد وقت مصیبت دے میری سنگت دا کجھ نہیں اپڑیا۔ کیوں قاصد وقت مصیبت دے میری سنگت دا لج نہیں اپڑیا۔ کیتی جنہاں جنہاں نال وفا اے سوں، اوہ سنگتی لج نہیں اپڑیا۔ واہ۔ سائیں جی، کہ اس مکھ توں جدن نقاب ہٹایا، اس مکھ توں جدن نقاب ہٹایا، سنے انگلیں ہوٹھ ٹکی گئے۔ او جنہاں کدی ناہی پیک توں ودھ پیتی، ہکے ساہ اچ بوتل پی گئے۔ تے حد مک گئی، حد مک گئی یار نفاست دی، جٹ دانش ہوش کھڑی گئے۔ او ٹریا پھلاں دیاں پتیاں تے، اوندے وت وی پیر چھلی گئے۔ اس حسن تے بخت دی دنیا تے دینہہ ابھردے ڈھلدے رہندن۔ تیرے وانگ وفا دے کئی قاتل سنگ غیر دے رلدے رہندن۔ اور تینوں کے پتہ اس ملک دے مہنے کیویں صدق ہوری جھلدے رہندن۔ دریا دے کانے ڈھیٹھ ہوندن، سر بوڑ کے ہلدے رہندن۔ او دریا اچ وڑیاں پھڑکاں توں، دریا اچ وڑیاں پھڑکاں توں نہ دانش قطعاً ڈریوے۔ جے کریے پیار تاں سجناں دا، نہ رد فرمان کریوے۔ تے سٹ گھتیے اوندیاں نیتاں تے، کیا کوئی احسان جنیوے۔ بھاویں پنیے شہر شریکاں دا، تاں وی سنگت دی لاج رکھیوے۔ سارا چھان اے۔ تے کئی شاہیاں کرن دے کان آئے ہن، کئی دیون صرف مکانے۔ تے ابرار نصیب ہووے ہر دا اپنا، کیتی رکھیے کیہڑا مان اے۔ او ہتھ کئی کئی چمن دے کان بنایا سوں، کئی مڑ مڑ جڑن دے کان اے۔ آیا اوراں ہتھ کر، میں تیرا ہتھ چم لئیں۔ ہائے، ہائے، ہائے۔ اوراں ہتھ کر، میں تیرا ہتھ چم لئیں۔ پچھاں کیوں پیا سجن چھکینا ایں؟ تیرا کملیا سانگے دار جو ہاں، میتھوں کیوں پیا شرم کرینا ایں؟ تے نت نت دی ملاقات ضروری نہیں، اے وی دانش نیک چڑھینا ایں۔ اداں جند کڈھ لینا ایں سونہہ رب دی، جداں ہس کے ویکھ چھڑینا ایں۔ بھئی اکھیں اللہ کولوں وی جو کجھ منگدیاں ہن، لتھے ابھرے دسدا او رہ۔ تے ملاقات دا موسم گزرے نہیں، رہ نبھدا ہاڑ تے پور اے۔ تے میں تاں سجن دی نسل دا نوکر ہاں، بھاویں او سمجھیندا جور اے۔ انج رلیاں درد سواد آیا اے، دل آہدا اے وقت کھلور اے۔ او میں وی لکھیاں سمجھ کے چپ رہساں۔ میں وی لکھیاں سمجھ کے چپ رہساں۔ توں وی ڈر نہ پال سریر اچ۔ روح انج وی تائب دا اکھتا ہا، توئیں وسدے دی جاگیر اچ۔ تے گھبری نہیں قاتل خوشیاں دا، ایہو لکھ مرساں تحریر اچ، جو آپوں نکل کے میرے سینے چوں، میرا دل ونج لگا ہے تیر اچ۔ بھئی چھڑی قبر نہ سمجھیں دین اے ساڈا، تیرے شہر دے قبرستان اتے۔ تے بھارے بھار لدائے نی بے دردا، مجبور دی نازک جان اتے۔ تے کرے نہیں محسوس تاں لکھیا ہے ہک جملہ تیری شان اتے۔ او پچھدا ہے کیہڑا؟ او آہدا بھئی جھلا دل آ الٹ پیا، تیں بے قدرے انسان اتے۔ بھئی ساڈی اس دے نال برابری کئی، ساڈی اس دے نال برابری کئی، جیہڑا عین شباب نوں ویہدا اے، نت ویہدا اے سوہنیاں اکھیاں نوں، کسے مکھ ماہتاب نوں ویہدا اے۔ تے ہک ویہدا اے شاہکار خدا دا، کسے شاعر دے خواب نوں ویہدا اے۔ کیا بات شرافت شیشے دی، جیہڑا روز جناب نوں ویہدا اے۔ ٹھیک ہے سر، آخری سر۔